اللہ پاک نے صدیق اکبر کا تذکرہ فرمایا. توجہ کرنا ذرا اس واسطے میں محبت کی گل پیار کی گل کرنا چاہنا. کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو. میرے کہہ اللہ ہو ہی کہنا کچھ بھی کہہ عمل صدیق دے تولو در خلد برید کھولو. یقین تو سب کچھ باردا اج قرض لہندا ایک بھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا. نبی پاک علیہ السلام دا یادگار ایک بھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا. ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق. نبی پاک علیہ السلام دا یادگار ہے لقب صدیق عتیق ازلاں تو سائیں دا رفیق. تک نظر پنج دربار دا ستا کول وکیندا ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا. اور نبی پاک کی حدیث پاک دا میں ترجمہ کرنا چاہنا. ادھر توجہ کوئی تیرا ایمان تازہ ہو جائے. نبی پاک نے فرمایا قیامت والے دن سب تو پہلے میری قبر پھٹے گی, پھر ابو بکر دی قبر, پھر عمر فاروق دی قبر پھٹے گی. حضور فرماتے ہیں اکٹھے اٹھائیں گے جنت دے اندروں, روضۃ المنازل جنت دے اندروں اسی اکٹھے اٹھائیں گے تے اکٹھے حوض کوثر تے جاواں گے. ابو بکر نال ہوئے گا اسی کول مال دلدار دا دوری مول نسیندا ایک پھل سائیں دے گلزار دا خوشبو ورتیندا. نبی پاک علیہ السلام نال پیار کرنا لو توجہ کرنا ذرا. کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ میرے کریم آقا نے اپنے مصلی تے جا دیتی ہے. امی عائشہ فرماتی ہیں سونیا میرا باپا رقیق القلب ہے, نرم دل دا مالک ہے, تواڈے مصلی تے کھڑا نہیں ہو سکے گا. نبی پاک فرماتے ہیں مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نو کو امتی امامت ابو بکر کروائے گا. آپ مسئلے نبی پاک نے خلافت بلا فصل سے مقا دیتے ہیں. نبی پاک نے 3 مرتبہ فرمایا مرو ابا بکر, مرو ابا بکر, مرو ابا بکر. ابو بکر نو حکم دیو میں محمد دا آرڈر دیو فلیصلی بالناس, مسجد نبوی پاگے میرے نبی پاک دا مصلا پاگے صحابہ دی جماعت موجود ہے. نبی پاک دے انتظار دے اندر سرکار تشریف لے آنگے تے نماز ہوئے گی. اگروں آرڈر آ گیا مرو ابا بکر فلیصلی بالناس, ابو بکر نو کہہ دیو محمد دا آرڈر ہے آج امامت ابو بکر کروائے گا. ابو بکر صدیق امت امامت کرے گا. اللہ ذوالجلال کی قسم ہے عثمان مقتدی ہے, میرا عمر مقتدی ہے, میرا حیدر کرار مقتدی ہے, حسنین کریمین مقتدی نے. امامت ابو بکر صدیق نے کرائی رضی اللہ تعالیٰ. کون صدیق اکبر رضی اللہ تعالیٰ. اگلی کرتے توجہ کرنا ذرا. میرے تیرے پیر و مرشد جناب محمد محبت نہ درود پاک پڑھو. جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی ابو بکر نال کنا پیار کرتے ہیں, کتنی محبت کرتے ہیں, کتنی وفا ابو بکر دے نال, کتنا پیار میرے نبی دا ابو بکر دے نال ہے. نبی پاک کو رب نے آرڈر دیتا سونیا ہجرت کر کے مدینہ پاک چلے جاؤ. جیڑا رب نے قرآن کی آیتاں بنایا اللہ فرماتے ہیں اذ اخرجہ الذین ثانی سونے ابو بکر نو نال ڈالو ہجرت دا سفر کرو. میرے نبی دوپہران دے ویلے گئے. بخاری پاک دی حدیث پاک میرے نبی دوپہران دے ویلے تشریف لے کے گئے. آپ فرماتے ہیں ابو بکر تیاری کر لے, اللہ کریم نے تینوں میرا ہجرت دا ساتھی بنا دیتا ہے.
ابو بکر تیاری کر لے ابو بکر کی آندے نے اسمانیہ یا رسول اللہ سونیا اللہ میرا نام لے آئے کہ میرے کریم آقا فرما دے ابو بکر اللہ سمانا تو تیرا نام لے آئے آپ فرما دے ابو بکر اللہ عرشی عظیم تے رب نے آسمانہ تو تیرا نام لے آئے جبریل پیغام لے کے آئے ہجرت دا ساتھی تو آٹا عائشہ دا بابا ابو بکر ہوئے سبحان اللہ پاک اس خاندان میں عزت عظمت عطا فرمائی کہ عائشہ صدیقہ دی گل لائی اللہ سورہ نور نازل فرمائی ابو بکر دی گل لائی تے اللہ کریم فرماتے نے سونے جو دی جھوٹ بولتے نے جھوٹیاں کیسی اللہ فقیر ونحن اغنیاء آنا کیسی اللہ فقیر اسی غنیاء ابو بکر نے تدیق دے تھپڑ مارے یہودی دے چہرے تے توحید دا مسئلہ آیا برداشت نہیں کیتا اللہ سلیم الفطرت بھی نرم دل بھی ہے جدو اللہ دی توحید دا مسئلہ آیا تے غیرت اٹھ گئی ہے آپ نے چہرے تے تھپڑ مارے ہیں یہودی کہتے ہیں ابو بکر تے چہرے تے سونیا تھپڑ مارو انصاف کرو اساں تے کہاں کٹی نہیں تہاڈے رب نے انکاری ہو گئے اللہ کریم نے آسماناں تو ابو بکر دی گواہی دے اندر قرآن دیاں آیتاں نازل فرمایا سونیا ابو بکر سچا ہے جو کہ ڈگری میرے نبی پاک نے دیتی ہے اور ڈگری صداقت کی میں غلط ہو سکتی ہے حضرات توجہ کرنا ذرا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں جدو ساری دنیا میرا انکار کیتا ابو بکر میرا اقرار کیتا تو ساری دنیا میری تکذیب کی تھی ابو بکر نے میری تائید کی تھی میری تصدیق کی تھی جدو ساری دنیا نے مال میرے خلاف استعمال کیتا ابو بکر نے مال میرے تے قربان کیتا اے ہستی ہے حضرت صدیق اکبر کہہ دو رضی اللہ تعالی پھر کہہ دو رضی اللہ آج نہ گوڑے پھڑے نے چھاڑ دیو پھر کہہ دو رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام اتنا پیار کرتے ہیں صدیق اکبر رضی اللہ تعالیٰ دے نال ایک گھرانہ بڑا آلہ تے بڑا رفائے ابو بکر صدیق دی دیئے زوجائے پاک نبی گھرانہ خدا دی قدم آلہ تے رفائے اللہ اسمانہ تو قرآن دیا گواہیاں نازل کر دے نبی پاک فرماتے ہیں ابو بکر تیاری کر لے ایلی کہ سونے آخر کوئی ذرا سامان سور کو دکھانے نہیں ہے چھوٹے چھوٹے بچے نے چھوٹیاں چھوٹیاں میری بیٹیاں نے وہ تصورات دی دنیا دے اندر اس پیغمبر دی خاطر ابو بکر نے بیٹی بیٹیاں بیٹے بیوی ماں کلا باپ کافا سب قربان کر دیتا ہے تے ابو دشمن نے گھیرے پائے نے جان تھیلی تے رکھی ہے جڑا ایڈیاں قربانیاں دے سکتا ہے تو انہوں نے کھجوراں دے چند بوٹیاں نعوذ باللہ پر دھیان دی کی تھی اللہ ذوالجلال دی قسم ہے اگر ابو بکر صدیق مومن نہیں اگر ابو بکر صدیق جنتی نہیں پھر اللہ دی زمین تے آسمان دی چھت تلے کوئی مومن نہیں کوئی جنتی نہیں جنت دا سب کو پہلا شہزادہ عائشہ دا باپ صدیق اکبر ہے کہہ دو رضی اللہ تعالی سارے کہہ دو رضی اللہ تعالی میرے نبی نے نام لے کے فرمایا ابو بکر فی الجنہ ابو بکر جنتی ہے جنتی حضور آندے نے قیامت والے دن حوض کوثر دے میرے حوض دیاں 4 نکراں ہونیاں نے تے میرے سجے پاسے حوض کوثر دی نکر تے میرا ابو بکر صدیق ہوئے اور تسی آندے آپس دے اندر کوئی اختلاف سن ہیں جا رہے ہیں رستے دے اندر حضرت حسن کہہ دو رضی اللہ تعالی سارے کہہ دو نبی پاک علیہ السلام کے نواسے کو ابو بکر صدیق نے اٹھا لیا تسی آندے کو عذاب نہ ہم گروڑے تک
ابو بکر صدیق نے حضرت حسن پاک کو اٹھایا. ایک حدیث پاک دے اندر ہوندا ہے حضرت ابو بکر نے حضرت حسن نو کندھیاں تے بٹھایا. ایک حدیث پاک دے اندر اپنی گردن تے بٹھایا. تے نبی پاک علیہ السلام دا یاد کی کہندا حضرت علی المرتضیٰ نال نے. تے نبی پاک فرماتے نے شفیع برسول اللہ علی حسن نبی پاک ورگا ہے. شفیع علی علی حسن تیرے ورگا نہیں حسن نبی پاک ورگا ہے. علی یزاک حدیث پاک اندر ہوندا ہے ابو بکر چاہ کے لوریاں دیندے پے نے تے حضرت علی نو جدوں فرمایا علی حسن نبی پاک ورگا ہے تیرے ورگا نہیں. حدیث پاک اندر ہوندا ہے حضرت علی مسکرا رہے نے کرام مسکرا رہے نے. اتنا پیار صحابہ دا پر جننے اتنی محبتاں اللہ پاک نے صحابہ میں کردار دے سیرت عطا فرمائی ہے. نبی پاک نے صاحب فرماتے ہیں ابو بکر تیاری کر لے. بولے تے نہیں یاد نے سونے میں آدر میں یہ نہیں کیا ذرا دکانداری ہے کچھ کج لیے دشمن چارج پھیرے گھیریا ہے ذرا خیال کریے ٹھہر جائیے چلے جاواں گے 2 دن 4 دن رک کے طریقہ بنا کے. نبی پاک علیہ السلام فرماتے ہیں ابو بکر تیاری کر لے میرے رب دا آرڈر آ گیا ہے. اللہ ذوالجلال دی قسم بخاری پاک دی حدیث پاک ہے. ابو بکر عطا کردے نے سونیا میری جان میں قربان ہے. پھر کیا سبحان اللہ لائٹ ہی چلے گی تسی تے نہ جاؤ کو سبحان اللہ. پاک علیہ السلام دا صحابی کہندا سونیا میری حاضر آقا جان جد جان کراں قربان. آج کردار میرے ابو بکر صدیق رضی اللہ عنہ میری حاضر آقا جان جد جان کراں قربان. میرے وس وچ نہیں نکاری ساڈی ازلاں تو ہے یاری ہجرت دی منزل بھاری ساڈی ازلاں تو ہے یاری. اور نبی پاک علیہ السلام دینا سفر شروع کر دیتا ہے. نبی پاک علیہ السلام جدو چلے تے تانوں پتہ ہے مکہ مدینہ مکہ پاک دی زمین تے مدینہ پاک دی زمین عرب دی زمین پتھریلی زمین ہے. نبی پاک علیہ السلام مکہ پاک دے اندر آزاد توجہ کرنا ذرا تے نبی پاک علیہ السلام دے جدو قدماں تے ابو بکر صدیق دی نظر پے گئی ہے تے میرے پیغمبر دیاں تلیاں قدمہ مبارکاں دیاں تلیاں ریشم ملائم کلیاں سبحان اللہ. نبی پاک علیہ السلام دا وجود مبارکین نرم سے آپ دیاں نرم تلیاں تے ورم پہ کے نشان بن گئے. اللہ پاک نے میرے پیغمبر نو اینا حسین بنائے جدو صدیق اکبر دی نظر پینا تے نبی پاک نو عرضہ کر دینے سونیا کیوں سوچ کے پیرن تیرے ہیں کس لئی کندے میرے. ایک بار پھر کہتے ہمیشہ کہنا بیلیاں نو بیلی موٹر سائیکل دے دیندے نے بیلیاں نو بیلی گڈی دے دیندے نے جہاز دے ٹکٹ دے دیندے نے لیکن میں نے دنیا تے انج دا کوئی یار وکھاؤ جڑا کہے کیوں سوج کے پیرن تیرے ہیں کس لئی کندے میرے تیری بن جاواں سواری ساڈی ازلاں تو ہے یاری. پاک شان عرض کردے نے سونیا میرا دل چاہتا ہے تہاڈے قدماں تے نشان پے گئے نے تسی میرے کندھیاں تے سوار ہو جاؤ. محبوب جی تہاڈے قدماں نوں تکلیف ہوندی پئی ہے. ابو بکر نو ایک گوارا نے او نبی دی بیٹی نو ابو بکر کیویں تکلیف دے سکتا ہے جنوں نبی دے قدماں دی تکلیف برداشت نہیں او پیغمبر دی بیٹی نو کیویں تکلیف دے سکتا ہے. نہ کہانیاں تے قصے سنایا کرو نہ ابو بکر دے ایمان دے بارے شک کریا کرو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ابو بکر نے کندھیاں تے اٹھا لیا
قیامت تک ابو بکر تیریاں نادامن دا ذکر ہوندا رہے گا تے صدیق اکبر کندیاں تے اٹھائے جان تے انہاں غار ثور اللہ مینوں بھی موقع دتا سی میں بھی غار ثور گیا 1660 کلومیٹر کو بندی ہے سطح زمین تو اونچائی ہن تے انہاں پوڑیاں چھوڑیاں بناتیاں پتھر تراش تروش کے جگہ تھوڑی جی مناسب کر کے اودوں تے سیدھا سیدھا رستہ سی سیدھی سیدھی پہاڑ دی چڑھائی سی ابو بکر نے محمد پاک نو کندیاں تے اٹھائے تے غار ثور وچ لے سبحان ایویں نہیں رب نے محمد پاک دے صحابہ دی عزت عظمت توقیر انہاں دا جنتی ہونا اولئک هم الفائزون اولئک هم المفلحون اولئک هم المؤمنون حقا اولئک یرجون رحمت اللہ قریبا من المحسنین اے میری رب نے ڈگریاں جاری کیتیاں صحابہ نے محمد دے نال وفاری حد مکا دی حضرت صدیق اکبر رضی اللہ عنہ غار اندر لے کے چلے گئے تے نبی پاک کی سلام نو عرض کرتے نے سونیا تسی ذرا رکو میں غار دی صفائی کر لواں میں غار دی نبی پاک کی سلام آرام کرتے پہ ٹھہر کے میرے پیغمبر ابو بکر جلدی نہ انج سمجھو نہ اپنا صافہ اتاریا یا اپنی قمیض دے کپڑے دے نال یا کوئی صدیق اکبر نے کوئی چیز پکڑی ہے تے غار دیاں صفائیاں کیتیاں نے غار نو صاف کیتا ہے تو غار مکمل صاف ہو گئی ہے تے ابو بکر کہندے نے سونیا اندر آ جاؤ سونے اندر تشریف لے کے آ جاؤ نبی پاک علیہ السلام غار کے اندر آ کے توجہ کرنا ذرا اہل دل نے انج تذکرہ فرمائے ذرا ٹھہر ونج سرکارے پہلا صاف کرے ساغارے کیوں مینوں جان جناب دی پیاری ساڈی ازلاں تو ہے یاری نبی پاک علیہ السلام غار کے اندر گئے توجہ کرنا ذرا کوئی کعبہ دے رب دی قسم کون ابو بکر صدیق ہے کون صدیق اکبر ہے کون عتیق ہے کون نبی پاک علیہ السلام دا یار غار ہے نبی پاک جدو غار دے اندر داخل ہوئے نہ ادھر توجہ کرے جے عمر دا بھی صرف 3 سال دا فرق ہے 3 سال دا فرق عمر دا ہے نبی پاک علیہ السلام نو اٹھا کے بھی ابو بکر لے کے گئے تھکاوٹ تے ابو بکر نو موتی ہے پر اوتے جا کے کہندا سونیا تسی انج کرو آرام کرو میں تہاڈا پہرے دار بننا آج محبت دیاں کمال مثالاں سونیا تسی آرام کر لو میں پہرے دار بننا اور نبی پاک علیہ السلام جدو غار دے اندر لیٹنے لگے نے تے ابو بکر صدیق اپنی گود تھلے کر دے سونیا میری گود تہاڈا تکیہ ہے تسی ایتھے آرام کرو نبی پاک نے اپنا سر مبارک ابو بکر دی گود دے اندر رکھیا ہے او خدا دی قسم مینوں یاد آیا اے تے ابو بکر صدیق جنہیں نبی پاک نو زندگی دے اندر اپنی گود دے اندر سوایا عائشہ کون ہے جدوں میرے پیغمبر دنیا تو جا رہے نے آپ فرماتے نے آج کی دیواری ہے آج کی دیواری ہے ام المومنین سمجھ گئیاں نبی پاک عائشہ دیواری پوچھنی چاہتے نے کیونکہ نبی پاک فرمایا بیبیاں تے عائشہ نو انج مقام ہے جویں کھانیاں دے اندر شریر نو مقام ہے نبی پاک علیہ السلام فرماتے نے کی دیواری ہے ام المومنین سمجھ گئیاں سونیا تہاڈا آرڈر ہوئے تے نبی پاک علیہ السلام عائشہ صدیقہ دے گھرے شفٹ ہو گئے تے اپنی جان فرماتیاں نبی پاک دی زندگی دا آخری دن جڑا ہے بینا سحری و نہاری امی عائشہ فرماتیاں نے گھر بھی میرا ہے باری بھی میری ہے تے نبی پاک دا سر مبارک عائشہ صدیقہ دی گود دے اندر ہے زندگی دے آخری لمحات نے میرے نبی نے اشارہ فرمایا عائشہ صدیقہ سمجھ گئیاں فوراً مسواک منگایا نبی پاک علیہ السلام نو ماں جی نے وہ مسواک چبایا انہوں نرم کیتا نرم کر کے پھر محمد پاک ان دیتا میرے پیغمبر نے زندگی دے آخری سانسان دے اندر بھی عائشہ دے لب نو اپنے لب نہ ملا کے امت نو سبق دیتا وَأَزْوَاجُهُ وَأُمَّهَاتُهُمْ حلالی او ہوئی ہے جڑا عائشہ نو ماں مننے گا جڑا عائشہ نو ماں نہیں مننے گا حلالی ہو سکتا قرآن کہتا ہے وَأَزْوَاجُهُ
ایک قیامت تک لی ننگی تلوار ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور اس تو پہلا جملہ النبی اولا بالمومنین مومنہ نو محمد پاک جان تو پیارا ہے یہ پہلا رب دا فیصلہ ہے وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ اور محمد دی بیگمات امت دی امان اور صرف امت نہیں کیا اللہ نے بانٹ کر دی فرمایا مومن جڑے توحید پرست نے جڑے غیرت مند نے جڑے خوددار نے دیندار نے نمازی تہجد گزار نے محمد دیاں بیویاں مومنہ دیاں اللہ نے ماما دی قدر کرنی توفیق رسال اچھی کہہ دے لگ بول دے پھر آمین کہہ دے صدیق اکبر رضی اللہ تعالیٰ نبی پاک دے آخری زندگی دا آخری دن عائشہ دی گود دے اندر گزرے آئے عائشہ میرے پیغمبر دی بیوی ابو بکر دی بیٹی ہے ادھر ابو بکر دی گود سر میرے مصطفیٰ دائے نبی پاک فرماتے ہیں ابو بکر حرام کر لے باہر کے اندر سراغ نے سارے بند کر دیتے 2 سراغ باقی بچ گئے ہیں ابو بکر اپنی ایڈی رکھ لئے سبحان نبی پاک اسلام حرام کر دے میں نے توجہ کری ذرا کالا ناگ آ گیا کالے بیمان وہ تو بھی دشمنی سی آج بھی دشمنیاں کرتا ہے صدیق اکبر دے نال کالا ناگ آ گیا ابو بکر دی اڈی تے ڈنگ مارتا پیا ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آرام کرتے پہنے تے ابو بکر نو اتنی تکلیف ہوئی اور سب دے ڈنگ پھر عرب دا سب ہوئے پہاڑی علاقے دا سب ہوئے ایک سب جڑا پانی دے اندر رہن والا ہے ایک سب جڑا پہاڑاں دے اندر رہن والا ہے پہاڑاں دے اندر رہن والا سب تے پانی نہیں منگن دیندا ابو بکر دی ہڈی تے ڈنگ ماردا پیا ہے ابو بکر رویا نہیں چلایا نہیں چیخیا نہیں حال بوبو نہیں کیتے ابو بکر دی اکھاں تے اندر آنسو جاری ہو گئے ابو بکر دے آنسو گرے نے چہرہ مصطفیٰ تے پہ گئے میرے پیغمبر دے چہرہ پاک دے جدو پہنے میرے پیغمبر بیدار ہوتے آپ فرماتے ہیں ابو بکر کی گل لے میرا صدیق کی گل لے میرا عتیق کی گل لے ابو بکر بچا کی کیوں روندہ پیا سبحان دا پیا عرضہ کرتے نے سونے کو موزی چیز ڈنگ مار دے پہ میرے نبی فرماتے نے کتے درد ہوندی ہے ابو بکر فرماتے سونے ایڈی تے زخم بنیا پہ میرے نبی نے دعا پہ دان لایا سپاں دیاں زہرہ مک گئیاں آج میرا مرشد میرا رحمت میرا قید کعبہ تیرا کبھی قسم ہے میرے پیغمبر نے اپنا نابے دان لایا ہے سپاں دیاں زہرہ مک گئیاں جے نبی پاک کوڑے کھوئیں جب اپنا نبو مبارک پا دین اللہ ذوالجلال دی قسم ہے کوڑے کھو مٹے ہو جاندے نے نبی پاک دے لب مبارک کے اندر لائنیاں برکتاں تسیرہ رکھیاں نے دن میرے پیغمبر گار اندر ہے اور حافظ ابن حجر مکی فرماتے نے یفتح القرآن فر ریل ادھر توجہ کریں جنرا حضرت امام ابن حجر مکی فرماتے نے یفتح القرآن فر ریل ابو بکر دی گود دے اندر محمد پاک دا چہرہ انج لگدا ہے جویں ریل دے اندر قرآن کھلے آئے انج محبتاں تے ابو بکر دیدار کردا ہے انج ویکھو کن محبت ہوندی ہے کن دیدار ہوندا ہے گا میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دن رات ٹھہرے کہ ہجرت دا سفر شروع کر دیتا ہے اہل دل نے انج ترجمہ کیتا ہے دن راتاں غار دا منظر میری گود نبی دا بستر نہ بھول سا عمراں ساری ساڈی ازلاں تو ہے یاری کون صدیق اکبر رضی اللہ عنہ نبی پاک دے نال ہجرت کر کے تے مدینہ پاک پہنچ گئے نے حضرات بیوی چھڑ دتی حضرات بیٹیاں قربان کیتی حضرات بیٹے قربان کیتے اپنی ماں قربان کیتی اپنے باپ نو چھڈے آئے چپ چکے ایک پاسے محمد دا فرمان صدیق اکبر نے آرڈر نبی سنیا فرمان نبی سنیا پیغام نبی سنیا ابو بکر آدھے سنیا میں تے حاضر آؤ کعبہ تیرا بدی قسم ہے اے میری نبی پاک فرمایا عائشہ تیرے باپے دی ایک رات جڑی خان دے اندر گزری ہے اس ایک رات
بعد دیاں نیکیاں عمر دی ساری زندگی دیاں نیکیاں نالوں آلہ نے عمر دی ساری زندگی دیاں نیکیاں نالوں آلہ تے عرفہ نیکیاں ابو بکر صدیق دیاں اور اگلی حدیث پاک سنو توڑا ایمان تازہ ہو جائے میرے تیرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں اگر میں دنیا تے کوئی خلیل بناؤں دا اللہ میں نو آرڈر دیندہ کہ سونے آپ میری مخلوق پہ ہو جنہوں دل جان دے اپنا جگری یار بنا لے نبی پاک فرماتے ہیں کاش میرا رب میں نو آرڈر کرنا اللہ پاک میں نو اجازت دیں دے میں ابو بکر نو خلیل بنا لیندہ خلیل دا کی معنی جگری یار بنا لیندہ اور ایک اور حدیث پاک کے اندر نبی پاک فرماتے ہیں میرے اسمانات بھی دو وزیر نے زمین تے بھی دو وزیر نے اسمانات دا جبریل اسمانات دا وزیر میرا جبریل میکائیل زمین تے میرے وزیر میرا ابو بکر میرا فاروق صلی اللہ علیہ وسلم صحابہ اکرام بیان کرتے ہیں اسی کدے بھی سنیا نبی پاک جدوں بھی بیان کرتے حضور جدوں بھی بیان کرتے کہتے میں تے ابو بکر نکلے میں تے ابو بکر بیٹھے میں تے ابو بکر نے سفر کیتا میں تے ابو بکر مسجد اندر آئے صحابہ کہتے ہیں حضور جدوں بھی گل کرتے اینتی کرتے میں تے ابو بکر اتنا پیار صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دے نال قرآن کے دسانی اسنینی اذہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا نبی پاک علیہ السلام دے یار کون یار نے کون ابا محمد دے وفادار نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے ساری دنیا کہہ دو سبحان اللہ پاک نے موسم اچھا بنایا تے انہیں ہی دعا کرو اللہم ہوا علینا بلا علینا اللہم الاحکام والسراب وبطون الاودیہ ونمامنا بت الشجر نبی پاک دو بارش بوتی ہو جاندی تے ہی دعا منگ دے سانو حضرات نبی پاک مل پیار کرنوالو توجہ کرنا دراؤ انہاں دیتی انہیں جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں دے قربان ہو گئے جنتاں دے انہاں دے اعلان ہو گئے کاربار بیوی نالے بال دیتے نے کاربار بیوی نالے بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لے تو ذرا بھی نہیں ڈولیا پل دیاں کوڑیاں تے ہوڑی نیچے بولیا کیسے سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اللہ صدیق نال سچا پیار نصیب فرمائے اللہ صحابہ دی عزت عظمت اور توقیر کو سمجھن دے اور دے عمل